درود و سلام پیش کرنے تو بعد اج تواڈے سامنے عرض کیتا جائے گا کہ نماز دا تارک جڑا ہے، جڑا نماز نہیں پڑھدا یا نماز وچ سستی یا کہلی کردا ہے، پڑھدا تے ضرور وقت دے مطابق نہیں پڑھدا، اللہ کریم نے او دی سزا کی رکھی ہے۔ ایک تے او نے کہ جڑے نماز پڑھتے ہیں تے پڑھن دے باوجود بھی او دے وچ او سستی کرتے ہیں، کہلی کرتے ہیں، تو اللہ کریم نے انہاں لوگاں دے واسطے کی حکم فرمایا ہے؟ قرآن پاک نے ارشاد فرمایا فخلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ، فرمایا او لوگ جڑے فخلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ ويتبعون الشهوات فسوف يلقون غیا، اللہ کریم ارشاد فرماتے ہیں کہ جڑے آدمی نماز نو صحیح معنی دے اندر ادا نہیں کرتے یا سستی کرتے ہیں نماز دے اندر، کہ اللہ کریم نے ارشاد فرمایا کہ ان قریب انہاں نو غی دے نال ملاقات کرنی پوے گی۔ فرمایا ایک تے نماز وچ سستی کر دیں اور دوسرا وَيَتَّبِعُونَ الشَّهَوَاتِ، تے فرمایا اپنیاں خواہشاں دی پیروی کر دیں۔ فرمایا اپنی خواہش دی پیروی کرنی تے نماز والوں منہ موڑ لینا یا نماز دی ادائیگی دا دھیان نہ کرنا یا وقت دے اتے آ کے نماز دا ادا نہ کرنا، اللہ کریم نے فرمایا میں ہر چیز دا وقت مقرر فرمایا، ہر چیز دا میں وقت مقرر فرمایا۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، فرمایا خلف من بعدهم خلف اضاعوا الصلاۃ ويتبعون الشهوات فسوف يلقون غیا، اللہ کریم نے ارشاد فرمایا کہ جڑا آدمی نماز کی مخالفت کرتا ہے یا نماز دھیان دے نال نہیں پڑھتا، تے اللہ کریم فرماندا ہے کہ اپنی خواہش دی پیروی کرتا ہے۔ خواہش تو مراد کی ہے، ذرا توجہ کرنا، یہ سارے دا سارا سلسلہ سانو صحابہ دی زندگی چو ملتا ہے، صحابہ دی زندگی پاک چو سانو ملتا ہے۔ ذرا توجہ فرمائیے، جڑی سورہ مبارکہ تواڈے سامنے تلاوت کیتی ہے، اے صحابہ میرے تے تواڈے واسطے بڑے محسن سن، جنہاں نے کم کیتا تے قانون ساڈے واسطے بن گیا۔ کم صحابہ کرتے رہے تے قانون ساڈے واسطے بن گیا، فیل صحابہ کولوں صادر ہوندا رہا تے رحمتاں تے برکتاں ساڈے واسطے بن گئیاں۔ اگر وہ انج کام نہ کرتے تے خداوند قدوس قانون نہ بناتا۔ خداوند تعالی نے کدرے تے ادائے محبوب نو ویکھیا تے قانون بنا دیتا، کدرے فطرت ابو بکر نو ویکھیا تے قانون بنا دیتا، کدرے سیدنا عثمان غنی دی تباہ ول ویکھیا تے قانون بنا دیتا، کدرے مولا علی دی عادت ول ویکھیا تے قانون بنا دیتا۔ تو خداوند قدوس نے اے سارے دا سارا قانون بنایا تے نال ہی فرما دیتا کہ والذین جاءوا من بعدہم، تساں ہوئے بعد وچ اے آئے نے پہلو
تے پھر تہاڈا حق بنتا ہے کہ اپنے محسناں واسطے کدی کدی دعا کر چھڑیا کرو کہ جنہ تہاڈے واسطے اینے آسان کیتے اگر او قانون نہ بنا دے او کام نہ کر دے مینوں تے تانوں نہ غضب دا پتہ لگدا نہ رحمت دا پتہ لگدا معلوم ہو گیا کہ انہوں نے کام کیتے انہوں نے کیتے ہوئے فعل دے اوتے خدا نے گرفت کیتی گرفت کرن دے نال مینوں پتہ لگ گیا کہ فلانے نے انج کام کیتا لہذا اللہ کریم نے او ساڈے واسطے قانون بنا دیتا تو پتہ چل گیا کہ صحابہ اکبار میرے تے تواڈے محسن نے جڑا احسان کرے نا او دے واسطے دعا کرنی پیندی ہے اللہ فرماندا ہے یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان وہ بعد وچ آن والے جڑے تواڈے تو پہلو مومن بھرا گزر چکے نے نا انہاں واسطے تسی ہاتھ چک کے دعا ہی کر چھڑیا کرو اور کرنا ذرا اس بات پہ یقولون ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالایمان فرمایا تسی بعد وچ آئے ہو نا تو او پہلو آئے نے بات میں عرض کر رہا سا کہ پہلے نے ساڈے تے احسان فرمایا اگر او کم نہ کر دے تے اے قانون نہ بنتا ہوں ذرا دیکھیے کہ صحابہ اکبار رضوان اللہ علیہ مجمعین کی زندگی مبارک صحابہ اکبار رضوان اللہ علیہ مجمعین کی زندگی اس آیا کریمہ دا شان نزول ہے سورہ مبارکہ دا کہ صحابی نماز تے پڑھتے سن کیوں بھائی ساڈے وچ بھی بندے ایسے ہیں نے کہ جڑے نماز پڑھتے نے لیکن کاروبار وچ جدوں پھسے ہون گے آکھن گے یار چٹ ٹھہر کے پڑھ لینے اور کڑی ٹھہر کے پڑھ لینے لیکن خالق کائنات نے فرمایا وسابقوا بالخیرات فرمایا اگر نیکی کرنی ہے تو نیکی کرنے وچ جلدی کر لیا کر پوچھا گیا یا رسول اللہ دی وجہ کی ہے فرمایا ہو سکتا تیرے دلیلا کر دیا موت دا وقت آ جائے ہو سکتا ہے تیرے دلیلا کر دیا موت دا وقت آ جائے تو فرمایا پھر کتنے جائے گا موت نے تو تینوں موقع ہی نہیں دینا موت نے تو تینوں مہلت ہی نہیں دینی تو فرمایا اس واسطے وسابقوا بالخیرات فرمایا نیکی کرن لگیا کار کر لیا کر سبقت کر لیا کر اس واسطے میرے تے تواڈے آقا دی حدیث پا کے حضور نے فرمایا کہ 3 کام کرن لگیا بڑی جلدی کر لیا کر میری امت عرض کیتی آقا وہ کہڑے کام نے فرمایا تیری بچی جوان ہوئے تو نکاح جلدی کر دیا کر بچی جوان ہوئے تو نکاح جلدی کر دیا کر فرمایا دوسری بات ہے اگر گناہ کر پڑے تو توبہ جلدی کر لیا کر توبہ جلدی کر لیا کر پتہ نہیں موت کس وقت آ جائے تو فرمایا جے میت ہو جائے تو انہوں بھی جلدی دفن کر چھڑیا کر یہ 3 کام کرن لگیا کال کر لیا کر اللہ نے بھی فرمایا وسابقوا بالخیرات فرمایا نیکی کرن لگیا بھی جلدی کر لیا کر کوئی پتہ نہیں موت دا وقت آ جائے کوئی پتہ نہیں موت آ جائے پھر دنیا تو چلا جائے تو فرمایا تینوں موقع نہ مل سکے تینوں مہلت نہ مل سکے عرض کر رہا سا صحابہ اکبار رضوان اللہ علیہ مجمعین میرے اور تواڈے واسطے محسن نے جنہاں نے کام کیتا تے قانون بن گیا او کام کرتے رہے تے قانون بنتا رہا میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے چہرے نو ویکھنا حدیث پاک میں چاہتا ہے کہ میرے آقا نے ارشاد فرمایا جڑا ایمان دی نگاہ نال میرے چہرے نو ویکھ لوے گا میرے چہرے نو ویکھ لوے گا زیارت کر لوے گا کہ فرمایا ایمان دی حالت وچ دنیا تو جائے گا تے میرے تے تواڈے آقا نے ارشاد فرمایا او دے تے جہنم دی اگ حرام ہے او دے تے جہنم دی اگ حرام ہے لیکن تاجدار بطحا صلی اللہ علیہ وسلم دا فرمان اے تے برحق ہے اے دے وچ کوئی شک نہیں صحابہ اکبار رضوان اللہ علیہ مجمعین کم کردے رہے تے او کم صحابہ دا کیتا ہویا میرے تے تواڈے واسطے دوستو او زیادہ راہ بنیا سن لیکن کسی ویلے اس طرح ہونا کہ
संगियां साथियां विच बैठिया होया गुफ्तगू करदिया रहना ते गुफ्तगू करदिया करदिया नमाज लेट हो जानी। हालांकि सहाबा दे अमल तो कुर्बान जावा, सहाबा इकबार रिदवानुल्लाह अलैहि मजमाइन जड़ा अमल फरमाते रहना उन्होंने अल्लाह करीम बड़े प्यार की निगाह नाल वेखदा रहा जी, बड़े प्यार की निगाह नाल सहाबा इकबार रिदवानुल्लाह अलैहि मजमाइन दा अमल अल्लाह करीम देखदा रहा। नमाज दी वईद और फजीलत बयान करदिया होया नबी पाक ने ये आया करीमा पढ़ी, फरीकुन फिल जन्ना व फरीकुन फिस सईर। फरमाया एक गरोह जहन्नमी है ते एक गरोह जन्नती है। हजूर ने फरमाया और अल्लाह दा फरमान दीगर सहाबा ने भी सुनिया। हजरत सैयदना फारूक आजम रज़ी अल्लाह तआला अन्हु ने भी समात कीता ते नाल सरकार ने फरमाया कि जन्नती जन्नत विच रहणगे ते जहन्नमी, बोलो हुण जरा, जन्नती जन्नत विच रहणगे ते जहन्नमी जहन्नम विच रहणगे। जदों जन्नती जन्नत विच होणगे ते जहन्नमी जहन्नम विच होणगे ते कुरान ने दसिया कि जन्नती जहन्नमियां ते सवाल करनगे मा सालकाकुम फी सकर, तुसी जहन्नम विच क्यों पे सड़दे हो? ते ओ कहणगे कालू लम नकु मिनल मुसल्लीन व लम नकु नुतइमुल मिस्कीन। असी इस वास्ते जहन्नम विच पे सड़ने आ कि असा नमाज पढ़ी ही कोई नहीं। असा नमाज, मुसलमान जरा तवज्जो कर, हजरत आदम अलैहिस्सलाम दी पैदाइश दा फलसफा और उन्हां दी पैदाइश दी हिकमत जड़ी खालिक ने बयान फरमाई है उहदी तरफ जरा तवज्जो फरमाओ। जन्नती जहन्नमियां ते सवाल करनगे, फरमाया तुसी जहन्नम विच क्यों पे सड़दे हो? तुहाडे जहन्नम विच सड़न दी वजह की है? ते ओ जन्नती पुछणगे जहन्नमियां दे कोलों कि मा सालकाकुम फी सकर, कि तुसी जहन्नम विच क्यों पे सड़दे हो? ते ओ जवाब देणगे कालू लम नकु मिनल मुसल्लीन, असा यार नमाज कोई नहीं पढ़ी, असा नमाज कोई नहीं पढ़ी। वलम नकु नुतइमुल मिस्कीन व कुन्ना नखूदु महल खाइदीन। फरमाया असा नमाज कोई नहीं पढ़ी, वलम नकु नुतइमुल मिस्कीन, ते फरमाया जे कोई मस्कीन बूहे ते आ गया तो उन्होंने खाना भी कोई नहीं खिलाया। अगर गौर करना इस बात पे, कालू लम नकु मिनल मुसल्लीन व लम नकु नुतइमुल मिस्कीन। फरमाया किसी मस्कीन नू भी खाना नहीं खिलाया। और तवज्जो फरमाओ कि अगली की गल है, फरमाया नमाज भी नहीं पढ़ते रहे। हुण देखिए हजरत आदम अलैहिस्सलाम तो लैके हजरत मुहम्मद मुस्तफा तक अल्लाह करीम ने जिन्ने भी नबी भेजे ने उन्होंने नमाज की पाबंदी का हुक्म फरमाया। बोलो तो सही जरा, नमाज की पाबंदी का हुक्म फरमाया। हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम तो लैके आखिर ज़मान पैगंबर जनाब मोहम्मद मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम तक अल्लाह करीम ने तमाम अंबिया किराम नू हुक्म फरमाया कि तुसी नमाज की पाबंदी करो। हुण हजरत आदम अलैहिस्सलाम दे बारे कुरान पाक ने दसिया, हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम दे बारे खाल के कायनात ने इरशाद फरमाया मलाइका नू कि तिस्जुदू ले आदम। हुण जरा गौर करना, फर्ज दा सजदा ते नहीं सी, फर्जी सजदा नहीं, फर्जी नहीं, सिर्फ अदब ते ताजीम दा सजदा है। ते अदब ते ताजीम दे सजदे दी एक कैफियत है कि अबा वस्तकबरा व कान मिनल काफिरीन। जेड़े वेले इबलीस ने इनकार किया ते खालिक ने की फरमाया लानती इला यौमिद्दीन, निकल जा मेरी बारगाह दे विचों, तो कयामत तक लानती हो गया है।
ایمانداری نہ دسو فرض سجدہ تے نہیں سی، شیطان نے تے دنیا دے چپے چپے تے سجدہ کیتا ہویا، تے فرض جڑے نے نا وہ بھی اللہ کریم نے ضائع کیوں کیتے؟ فرمایا جے تینوں میرے نبی دے ادب دا ہی نہیں پتا تے میں تیرے فرض نو کی کراں؟ ذرا غور کرنا اس بات تے، جی اگر تینوں میرے نبی دے ادب دا ہی نہیں پتا، اگر تینوں احترام دا ہی نہیں پتا، تو خالق کائنات نے حافظ صاحب قرآن وچ احترام دا باب بھی بیان فرما دیتا، فرمایا وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ۔ اللہ کریم نے ارشاد فرمایا جڑا شخص میری نشانیاں دی تعظیم کردا، جڑا میری نشانیاں دی تعظیم کردا فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ، فرمایا اے تواڈے دلاں دی پرہیزگاری ہے۔ اللہ نے فرمایا فرائض سجدے تے تو بڑے کیتے نے، دنیا دے چپے چپے تے تو میری عبادت کیتی ہے، لیکن ہن نبوت دے ادب دا تینوں نہیں پتا، حالانکہ فرضی نہیں، اے تے میرے دوستو تعظیمی سجدہ ہے۔ اللہ فرمایا تسجدوا لآدم فسجدوا الا ابلیس، فرمایا ایک ابلیس نے سجدہ نہ کیتا، اللہ فرمایا فخرج نکل جا میری بارگاہ چوں، فإنک رجیم، تو مردود ہے، تو ردیا ہوئے۔ مسلمان ذرا گریبان وچ منہ پا کے ویکھیے جڑا ایک سجدہ تعظیمی نہیں کردا، اللہ تے فرماندا لعنتی الی یوم الدین، اللہ فرماندا قیامت تک تیرے تے لعنت ہے، اے تو میری بارگاہ دے وچوں ردیا ہویا ہے۔ جڑا ایک سجدے تعظیمی دا انکار کرے او تے قیامت تک لعنتی ہو گیا، تے جڑا اللہ دے فرض سجدے دا انکار کر جاوے یا او دی بارگاہ وچ نہ جھکے، دیکھتے صحیح اونوں اسی شیطان کہنے ہاں، جڑا پنجاں نمازاں دے سجدے ضائع کر دے پھر بھی مسلمان کہنے ہاں۔ کدی گریبان وچ منہ پا کے سوچیا کہ اسی نماز نو ترک کر دینے ہاں، نماز نو چھڑ دینے ہاں؟ میرے کملی والے یہ نہیں فرمایا کہ تواڈے کول کوٹھیاں ہونگیاں تے میں راضی ہو جاؤں گا۔ غور کرنا اس بات تے، نبوت دا وجود کس گل وچ راضی ہوے گا؟ حضور یہ نہیں فرمایا کہ تواڈے کول مال و زار ہوے گا تے میں راضی ہو جاواں گا۔ حضور یہ نہیں فرمایا کہ تسی صاحب ثروت ہوو گے تے میں تواڈے تے راضی ہو جاواں گا۔ میرے مصطفیٰ نے فرمایا قرۃ عینی فی الصلاۃ، اگر محمدیاں اکھاں نو ٹھنڈک دینا چاہندے ہو تے پھر نماز پڑھ لیا کرو۔ جے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دیا اکھاں نو ٹھنڈک دینا چاہتے ہو تو پھر کی کریا کرو؟ نماز پڑھ لیا کرو۔ خالق کائنات نے ارشاد فرمایا ارائیت الذی یکذب بالدین، اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کیا تو اس آدمی نو نہیں ویکھیا، اس بندے نو نہیں ویکھیا؟ ویکھو کم زمین پیا پیا ہوندا ہے، قرآن خالق اتوں پیا بناوے۔ فرمایا واللہ دنیا دل پوالے ارائیت الذی یکذب بالدین، اے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم کیا تسا اس آدمی نو نہیں ویکھیا، اس شخص نو نہیں ویکھیا جڑا دین نو چٹلاندا پیا، دین نو چٹلاندا پیا؟ فرمایا فذالک الذی یدعو الیتیم، نالے یتیماں نو دھکے پیا ماردا ہے، نالے دین تو دور پیا ہوندا ہے۔ فذالک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین۔ دیکھ رب کس انداز نال بندے نال ہم کلام ہو رہا ہے۔ محبوب کیا تسا اس آدمی نو نہیں ویکھیا جڑا دین نو چٹلاندا پیا؟ تے پھر اگلی گل تے نالے یتیماں نو درکاردا پیا، پھر اگلی گل مسکیناں نو بھی کچھ نہیں کھواندا پیا۔ ذرا غور کرنا، انفاق فی سبیل اللہ دی ایک سرکار دا فرمان سن لو، ایک آدمی اگر ایک لت دے اتے کھڑا ہو کے ساری رات نفلی عبادت کردا ہے تے او دا تعلق ڈائریکٹ مالک نال ہے۔ او دا تعلق کدا ہے؟ ڈائریکٹ مالک نال ہے۔ فرمایا اگر آدمی ایک لت تے کھڑا ہو کے نفلی عبادت کر کے
اللہ نو راضی کردا پیا تے ساری رات عبادت کیتی ہے تے فرمایا صبح او دے دروازے تے کوئی سائل آ گیا ہے، سوالی آ گیا ہے تے انہوں پتا ہے کہ اے ہے بھی حقدار ہے، بھلیکھا نہیں سو اس گل کا، پتا بھی آ کے حقدار ہے تے فرمایا پھر انہوں دھکا نہ دے گے، اس سوالی دی ضرورت نو پوری کر دے گے۔ کملی والے کنا کو؟ فرمایا پاویں ایک لقمہ ہی دے دے، زیادہ بھی بات نہیں، فرمایا پاویں ایک لقمہ ہی دے دے۔ آقا پھر فرمایا پھر او رات والی نفلی عبادت ایک ترکڑ تے رکھ لے تے ایک لقمہ ایک ترازو تے رکھ لے تے فرمایا تول کے ویکھ لے، نفل کٹ جان گے لقمہ ود جاوے گا۔ توجہ ہے میرے والے؟ خالق کائنات نے ارشاد فرمایا ذرا توجہ کرنا، اس مقام میں اللہ فرمایا وَأَنفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ۔ اللہ فرماتا ہے وَأَنفِقُوا فِي سَبِيلِ اللَّهِ وَلَا تُلْقُوا بِأَيْدِيكُمْ إِلَى التَّهْلُكَةِ، فرمایا جڑا میں تینوں مال عطا کیتا ہے میرے رستے دے اندر خرچ کر لے، اپنے ہاتھوں جان بوجھ کے اپنے ہاتھوں میں ہلاکت آپ کیوں پیا لے؟ فرمایا میں تینوں عقل بھی عطا کیتی ہے، میں تینوں سوچ بھی عطا کیتی ہے، فرمایا جان بوجھ کے ہلاکت کیوں لے لے؟ وَأَحْسِنُوا، فرمایا جے کسے تے احسان کرے گا ان اللہ یحب المحسنین، فرمایا تم مخلوق تے زمین تے احسان کری، میں خالق آسمان تو احسان کر دیا۔ فرمایا تو زمین تے میری مخلوق نال احسان کری تے میں خالق ان اللہ یحب المحسنین، تو نام ہی نہ آکھیں پیار کرتے میں تکے نالی تیرے نال پیار کر لوں۔ یہ کتنا آسان جہا انداز ہے۔ فرمایا واسنو تو زمین ہوتے میری مخلوق نال پیار کری۔ ہن میرا یہ موضوع سخن نہیں ہے، حدیث پاک کے چاند ہے، صحابہ دی جماعت گئی تے ایک صحابی نے ویکھیا کہ کتی نو بڑی پیاس لگی ہوئی ہے، بڑا مشکل ڈول دے نال پانی کڈیا کنویں دے وچوں، آپ صاحب پانی کڈ کے کتی نو پانی پیا۔ دوسرا صحابی نبی پاک دی بارگاہ چ شکایت لاندا کملی والیا دیکھنا اج صحابی نے کی کیتا، فلانے پیر بھائی نے کتی نو پانی پیا دیتا۔ حضور فرمان لگے جنتیاں والا کام کیتا سکا ہے، حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جنتیاں والا کام کیتا سکا۔ کملی والیا کتا تے این نہیں جیسے او تے پلیت ہے کملی والیا، حضور نے فرمایا ہے تے این ہی نہیں جیسے پلیت ہی ہے، شک کو نہیں، پر اللہ دی مخلوق تے ہے یہ نا، اللہ دی مخلوق تے ہے یہ نا۔ تے فرمایا تو زمین تے نیکی کری، تو زمین تے نیکی کری تے وَإِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ، فرمایا پھر تو آکی پیار کر پاوے نہ کر، فرمایا جدو یتیم دیا آندروں ٹھنڈیاں ہون گیاں، فرمایا جدو مسکین کھانا کھائے گا وہ دعا دے دے پاوے نہ دے، منہ بولے پاوے نہ بولے، فرمایا جدو یتیماں نال پیار کرے گا۔ میں تینوں دسا ایک اللہ دا بندہ سوال کردا کردا کسے چودھری دے بوئے تے گیا، جا کے کہنے لگا اللہ دے نام دی روٹی دے دیو، وہ بچی آئی انہیں روٹی دے دیتی، کھا کے ٹر پیا، انہیں گل کوئی نہ کیتی، کہنے لگی اما کہو جے بندے نو روٹی دیتی جن نے دعا بھی کوئی نہیں کیتی، انہیں بابے نے سن لیا، پیچھا پرت کے بوئے اگے آ گیا، کہنے لگا بیٹی میرے نزدیک ہو، اے میرے پیٹ نال کن تے لا، جڑے ویلے کن لایا ہر عذاب وجود دا دعاواں پہ دیندا، یا اللہ بھکھیاں نال پیار کرن والیاں نال تو ہی پیار فرما۔ مسکینہ نال پیار کرنے والے نال یا اللہ تو بھی پیار فرما۔ اس کیا بیٹا تو کہنی ہے دعا کیتی نہیں جاندی ہو ہی جاندی ہے، کیوں بھائی میں بارہا مرتبہ گل کہنا ہونا
کہ اسی کہنے نے جی دعا کرو، یہ بھی کہنا سنت نبی پاک دی، لیکن اگر بچہ اپنے ماں دے پیروں پکڑ کے گھٹنا شروع کر دے تو نہ بھی کہے ہاں دعا کر، ماں نے تو دھکے نال ہی دعا کر چڑنی، کیوں بھائی ہے کہ نہیں گل؟ ہاں جی، تے اگر استاد کا بھی ادب نہ ہوئے تے ادبدار ہوئے تے نہ ہی استاد نو کہے کہ تو دعا کر، تو دعا کہن دی تے لوڑ ہی کوئی نہیں، وہ دھکے نال ہی پلکوں کا ہلکا توڑ کے آنسو نکل گئے۔ جدو اترو نکلن تو کوئی محتاج ہوتے ہیں کہ پلکاں دی اسی محتاج ہاں، نہ کوئی ضرورت ہی نہیں، تے فرمایا دعا کرانا تے کرنا نبی پاک دی سنت، نبی پاک دی۔ تو اس واسطے دوستو حوالے وی اطعموا الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ اللہ کریم نے فرمایا ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی طعام المسکین۔ اگلی گل کہڑی ہے؟ فویل للمصلین، جڑی بات عرض کرنا چلا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ دو حصے نے نمازیاں دے، ایک کے خاشعون والا تے ایک کے ساہون والا، ہے نی دو حصے نے نمازیاں دے، ذرا توجہ۔ ایک کہڑا فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون وویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ فرماندا ہے تحقیق او نمازی بخشے گئے، او نمازی میں انہوں دی بخشش فرما دیتی، میں سند دے دیتی انہوں، میں گارنٹی دے دیتی انہوں۔ یا اللہ کا بھی فرمایا جڑے نماز کی کرتے ہیں قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ فرمایا ایسے نمازی جدو میری بارگاہ وچ پہنچتے ہیں نا تو وہ خشوع نال کھڑے ہو جاندے ہیں، خشوع نال۔ حدیث پاک وچ آندا ہے کہ بندہ نماز پڑھدا کدی دائیں بائیں ویکھ لے نا، کاش کہ او بندے دی اکھ ہوئے کہ جدے نال کئیاں دی تساں عادت ویکھی، کوئی کھرکدیاں وقت گزاردا ہے، کوئی ہلدیاں وقت گزاردا ہے، تے کوئی جناب سجے کبے دلیل کر کے وقت گزاردا ہے، تے کئیاں دا دھیان بھی اگے پیچھے ہو ہی جاندا ہے، تے ہاتھ پہ غیبی تو آواز آندی ہے بندیا کھلوتا میری بارگاہ وچ کیڑا کو سونا نظر آ گیا جدھر دھیان کر لو، کیڑا کو سونا نظر آ گیا جدھر تو دھیان کر لیا۔ عرض کر رہا تھا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون۔ اللہ فرماندا ہے افسوس، ویل ایک جہنم دی وادی دا نام ہی ہے، غی ایک جہنم دی وادی دا نام ہی ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام اس غی جہنم کا جڑا آخری طبقہ ہے نا، نبی پاک فرماندے نے اگر او دے وچ پتھر سٹیا جائے تو 70,000 سال دے بعد جا کے پہنچے گا۔ اور خدا دی قسم میرے تے تواڈے آقا نے ایک بے نمازی دی حشر دی بات نہیں کیتی، بڑیاں سرکار نے گلاں کیتیاں۔ میری سرکار فرماندے نے سستی تے سستی رہ گئی، کہلی تے کہلی رہ گئی۔ میرے آقا ارشاد فرماندے نے میرے امتیو احسان سمجھو کہ میں تمہیں اجے کھول کے گل نہیں پہ دستا، مینوں پیدا کرنے والے کی قسم ہے اگر میں قبر دا عذاب ہی کھول کے تمہیں بیان کر دیواں تسی مردے دفن کرنا ہی چھڑ دیو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اگر میں قبر دا عذاب ہی تمہیں کھول کے دس دیاں کہ قبر دا عذاب کیسا ہے، تو فرمایا پھر یقیناً اگر میں بیان کر دیواں، لیکن سرکار نے ہولے ہولے تھوڑا تھوڑا وقفے دے نال کملی والے نے فرمایا قبر وچ انج ہوندا ہے، قبر وچ انج ہوندا ہے۔ ہن ایمانداری نہ دسو حضور جے قبر وچ گئے سن جڑے پہلو ہی ارشاد فرما رہے سن کہ قبر وچ انج ہوندا ہے، قبر وچ انج ہوندا ہے، لیکن میرے کملی والے دی نبوت دی نگاہ اتنی بلند کہ جڑا اجے ہویا کم نہیں سی مصطفیٰ پہلے پہ دس دے، مصطفیٰ پہلے پہ دس دے۔ فرمایا میرے امتیو اگر میں تمہیں قبر دا عذاب دساں، اگر قبر دا عذاب دساں، فرمایا میری امت تسی مردے قبراں وچ نہ رکھ کے آیا کرو، فرمایا اے
میرے آقا نے فرمایا ابو بکر جی آقا، فرمایا جاؤ یہ باپ دی تجہیز و تکفین دا سلسلہ کرو۔ جڑے ویلے گئے اور ڈر کے آ گئے، آقا فرمایا واپس کیوں آئے؟ عرض کی آقا ہے تے بندہ وے پر وہ دا چہرہ شکل سور دی بنیا ہوا ہے۔ کملی والے ڈر دے تیرے ڈر دے کول آ گئے ہاں۔ اج میرا واز ہے ذرا نصیحت والا، اج میرا واز ہے نصیحت والا۔ اللہ بھی فرماتا ہے لقد کان فی قصصہم عبرۃ لأولی الابصار۔ اللہ فرماتا ہے میں کتنے بیان کیتے نے تاکہ تسی عبرت پڑھو، عبرت پکڑ لو، کچھ حاصل کرو۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا چلو پھر میں بھی چل، چلو پھر یقین دہانی نہ دسو USB میں کنورٹ کرنے کا اس عربی دا پیو کنا نصیباں والا جدی لاش تے کملی والے پہنچ گئے، جدی لاش تے کملی والے پہنچ گئے میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پہنچے۔ دیکھا اس بندے دا کالا چہرہ، شکل بدلی ہوئی ہے۔ ہوں بھی تصا اس دور وچ بھی کدی دھیان کر کے ویکھ لو ہے۔ میرا ایک دوست اجے بھی زندہ ہے، کہندا خدا دی شان کے میری امامت تے خطابت دی ڈیوٹی مسجد قبرستان دے نال سی تے میں اتنے ڈیوٹی دینا سا۔ آندا اللہ دی قسم ادھی رات دا ٹائم ہویا تے قبر دے وچوں چیخاں وجن تے آکھے خدا واسطے مینوں بچا لو۔ آندا میں چونکہ مسجد وچ ساں تے فوری طور تے میرے ذہن وچ خیال آیا یہ کیڑی قبر چوں آواز آ رہی، کیڑی قبر چوں آواز آ رہی ہے؟ تے آواز چیخاں وج رہی نے، چیخاں وجدیاں نے پیاں۔ پہلے تو کہندے نے چونکہ میں بھی ڈر گیا کہ قبرستان ہے، اور کدی تھی تجربہ کر کے ویکھ لو کلا بندہ قبرستان میں جائے تو دل ڈر جاندہ ہے، ڈردا کہ نہیں؟ ہوں تو وہی چاچے بابے نے جنہوں چھڈ کے آئے ہونے۔ اللہ اکبر میرے آقا تو جا صلی اللہ علیہ وسلم قبر کی گل کر دیا ہوا حضرت علی المرتضیٰ فرماندے میں حلقہ احباب دے وچ پیا جاندا سا، اگے قبرستان آیا میں کھڑا ہو گیا۔ انہوں دوستوں نے پوچھا حضور کی گل ہے تسی کھڑے کیوں ہو گئے ہو؟ آپ نے فرمایا قبراں والے میرے نال گلی پی گئے سن۔ حضرت علی المرتضیٰ نے کی فرمایا قبراں والے میرے نال گلی پی گئے سن۔ انہوں نے آخیا سرکار قبراں والے بھی گلا کر دیں؟ آپ نے فرمایا قبراں والے بول کے کہندے سے انہوں پوچھو جڑے مکان لے کے بیٹھے ہو، جڑا مال و زر تے جڑی دولت لے کے بیٹھے ہو اتنے ہمیشہ واسطے پہ رہنا جی؟ اس واسطے شعر کہندا جگہ جی لگال کی دنیا نہیں ہے، جگہ جی لگال کی دنیا نہیں ہے، یہ عبرت کی جاؤ ہے تماشا نہیں ہے، یہ عبرت کی جاؤ ہے تماشا نہیں ہے، یہ عبرت کی جاؤ ہے۔ حال کے کائنات نے فرمایا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، فرمایا ویل انہاں لوگاں تے، ویل انہاں نمازیاں تے ویکھو پڑھے بھی نماز ہے تے سجن کوئی افسوس کر دے، کوئی پیار والا افسوس کر دے تے دل نو کڈی افجی تکلیف ہوندی ہے، یار اینو افسوس نہیں سی کرنا چاہیے۔ اللہ فرماندا ہے آ بھی جانا ہے بارگاہ وچ، کھلو بھی جانا ہے، پر اللہ فرماندا فویل پھر بھی میں تیرے تے افسوس ہی کردا رہنا، پھر بھی میں تیرے تے افسوس ہی کردا رہنا۔ بندے آ بھی جانا فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، فرمایا بیل انہاں لوگ، بیل ایک جہنم دی وادی دا بھی نام ہے تے غی بھی جہنم دی وادی دا نام ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام ارشاد فرماندے نے
جدو جہنم دی اگ بھڑکتی ہے تو پھر قدرت نوں ٹھنڈیا کدی فرما دینا، تے پھر جدو بھڑکتی ہے تو پھر جناب قدرت نوں تیز کر دینی ہے۔ اور میرے آقا نے فرمایا اگر گئی دی کفیت میں تمہیں دساں تے فرمایا تسی کھانا پینا بھی چھڑ جاؤ، تسی ایسو عشرت بھی چھڑ جاؤ۔ اس واسطے میرے اور تواڈے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی بارگاہ وچ ہاتھ اٹھا کے دعا کریا کرو سبحانک فقنا عذاب النار، یا اللہ سانو جہنم دے عذاب تو محفوظ رکھ، یا اللہ سانو جہنم دے عذاب تو بچا۔ تو میں بات عرض کر رہا سا، صحابہ نے عرض کی واللہ دیاں زلفاں والیا او دی تے شکل بدلی ہوئی ہے، شکل ڈراؤنی ہے، شکل ہن بھی تساں کئی بندیاں نوں دنیا تو جاندیاں ویکھدے ہو، کچھ تے او نے جنہاں دے چہرے لال سرخ ہوندے نے، کچھ تے چہرے او نے مولانا رومی رحمت اللہ علیہ فرماندے نے اے تے عاشقاں لوکاں دیاں باتاں نے کہ او جدو جاندے نے تے ہسدے جاندے نے، وہ جدو دنیا تو جاندے نے تے ہسدے جاندے نے، مسکراندے جاندے نے، انہاں لباں دے اوتے مسکراہٹ ہوندی ہے۔ اور ہن حدیث سماعت فرما لو، نبی کریم صلی اللہ علیہ وسلم دے تابعی صحابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دا عاشق انہیں جناب چادر تانی، چادر تان کے تے روح پرواز کر گئی، رشتہ دار لگ پہ رون، کسے دا چاچا کسے دا بابا، او کچھ چند گھڑیاں دے بعد اٹھ کے تے بہ گیا، گھر والے بڑے حیران ہوئے، وہ صحابی دا حضرت ربیع رضی اللہ تعالی عنہ سی، اٹھ کے جلے ویلے بہ گئے نا، بعض بندے بڑے حیران ہوئے، رشتہ دار بھی بڑے حیران ہوئے، یہ اٹھ کے کیویں بہ گیا؟ فرمان لگے چٹ پٹ کرو، میرے تجہیز و تکفین دا سلسلہ قائم کرو، کیوں کہ میں قسم کھادی سی کہ انہاں چکر گفتگو نہیں کرنی جنہ چکر میں اپنا حشر نہیں دیکھ لینا، جنہ چکر میں اپنا حشر نہیں دیکھ لینا۔ تے اج الحمدللہ فوت ہون تو بعد میں سارے جنتا دیاں سیراں کر آیا ہوں، تے مینوں اللہ تعالی دے انعام تے کرام نظر آ گئے نے، تے ہن میں تانوں اٹھ کے اس واسطے دسن لگا کہ جے دائمی زندگی لینی ہے تے انجے ہی گزارو جویں میں گزارنا پیا۔ حضرات محترم جڑے ویلے وہ کہندے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ ایک عربی میرے کو روندا آیا، حضور فرمایا تیرے رون دی وجہ کی ہے؟ عرض کیتی آقا میرا باپ فوت ہویا ہے، تے او دے نا تجہیز و تکفین دا سلسلہ کوئی نہیں، تے سرکار نے فرمایا جاؤ صحابہ جا کے کرو، تے انہاں ویکھیا تے شکل بدلی ہوئی ہے، شکل بدلی ہوئی ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے عرض کیتی آقا دی تے شکل بدلی ہوئی ہے، سرکار گئے نا تے نبی پاک نے ہاتھ اٹھائے، نبی پاک نے ہاتھ اٹھائے، ہاتھ جڑے ویلے اٹھائے تے دی شکل صحیح ہو گئی، پھر حضور نے فرمایا چلو اینوں دفن کرو، دفن کرن لگیا وہ پھر شکل دی کیفیت وہی ہو گئی جڑی پہلی شکل تھی۔ حضور نے فرمایا وہ پتر ول ویکھ کے میرے آقا نے فرمایا وہ دس اس زندگی عمل کی کرتا رہا ہے؟ عرض کیتی کملی والیا عمل دی گل پوچھتے ہو نا تو یہ عمل کی کرتا رہا؟ کملی والیا اے بے نماز سی، انہیں زندگی چ نماز دے نیڑے گیا ہی نہیں، زندگی وچ نماز دے نیڑے ہوں بھی تھی اپنے دور دے وچ ویکھ لو، کئی ایسے لوگ نے جنہوں عید دی نماز بھی پڑھنا نصیب نہیں ہوندی، جنہوں عید دی نماز بھی پڑھنا نصیب نہیں ہوندی۔ میں عرض کرنا پیا جڑا نماز دے اندر کاہلی کرے، سستی کرے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز وچ کاہلی نہ کریا کرو، نماز وچ سستی نہ کریا کرو، فرمایا بے نماز دی نحوست گھر تے بھی پی جاندی ہے، رزق تے بھی پی جاندی ہے، مال تے بھی پی جاندی ہے، فرمایا اولاد بھی ہوے گی، ہو سکتا بے ادب ہو جاوے، اس واسطے میرے آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا حدیث پاک وچ آوندا ہے، میرے آقا فرماندے نے اگر تواڈے گھراں وچ چھوٹے چھوٹے بچے نہ ہون یا عورتاں نہ ہون یا بڈھے بندے نہ ہون تے میرا دل کردا بے نمازاں دے گھراں نوں میں آپ ہی اگ لا دیواں۔ یہ حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا عام
تینوں عرض کرا جنہاں نماز پڑھی ہوں ذرا انہاں ول ویکھ، ایک تیرے نماز نہ پڑھن والے اور دوسرے ول ویکھو جڑے نماز پڑھتے ہیں، جڑے نماز بولے بولے یار جڑے نماز پڑھتے ہیں، فرمایا جڑے مسجد وال آؤندے نے، جڑے مسجد وال محبت تے پیار نال آ کے نماز وچ شامل ہوندے، میرے کملی والے آقا تو جہاں صلی اللہ علیہ وسلم دے صحابی تے کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں ایک دن فجر دی نماز وچ غفلت ہو گئی، مینوں شیطان نے جاگن نہ دیتا، حرکت ایسی ہو گئی میں اٹھ نہ سکیا، فرماتے ہیں جدو اٹھیا ساری دیہڑی اللہ دی بارگاہ وچ روندا رہا، یا اللہ اے وقت کدوں ملے گا، اے کس طرح وقت پورا ہوئے گا، اینے درد نال روئے، اینے درد نال روئے، اینے درد نال روئے، آپ اتنے محبت دے نال روئے، نماز فوت ہوئی، نماز قضا ہوئی کہ اسی جان بوجھ کے کاروبار وچ بیٹھے ہونے یار پہاڑی لینی ہے جناب ٹائم اجے ہے یہ، لیکن مسلمان ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، اللہ فرماتا ہے میں مومنہ کی نماز دے وقت مقرر رکھے نے، وقت بولو بولو وقت مقرر رکھے نے۔ پچھلے جمعہ المبارک تے عرض کیتا سی زور کیویں بنی، اثر کیویں بنی تے مغرب کیویں بنی، ہن ذرا ویکھ میرے آقا ارشاد فرمانے جڑا میرا امتی عشاء دی نماز پڑھے تے ادھر فجر دی اڈیق رکھے، فجر دی بولے بولے فجر دی، اور انج بھی سرکار نے فرمایا کہ جس بندے دا دل کردا ہوئے نا میرا قرب لین تے، ہاں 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 میرا قرب لین تے کہ میں اللہ دے نیڑے ہو جاواں، تے فرمایا او فجر تو بعد ذرا سکون نال میری بارگاہ وچ بیٹھیا کرے، فجر دی نماز تو بعد سکون نال میری بارگاہ وچ بیٹھیا کرے، اللہ اکبر۔ عرض کر رہا سا نہ پڑھن والوں دی سزا تے پڑھن والوں دی شان، نماز نو ادا کرن والوں دی شان، قیامت دا میدان ہوے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث پا کے سرکار نے فرمایا میں اپنے امتیاں نو سمجھان لواں گا، میں اپنے امتیاں نو، صحابہ نے پوچھا کملی والیا امتیاں نو تسی کیویں سمجھاؤ گے؟ فرمایا میرے امتیاں نے اتنے پیار نال وضو کیتا ہوئے گے انہاں دے 5 اعضاء چمکتے ہون گے، انہاں دے 5 اعضاء چمکتے ہون گے۔ کہ آپ نے مثال کی دیتی کہ 5 کلیانہ گھوڑا اگر گھوڑیاں وچ ہوے تے کیا وہ سنجاپدا نہیں؟ عرض کیتی آقا سنجاپ جاندا ہے، تے فرمایا جڑا میرا امتی جدے چہرے چمکتے ہون گے میں نہ پہچان لواں گا۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میں بھی پہچان لواں گا۔ ہن صحابہ اکبار رضوان اللہ علیہ مجمعین حضرت امیر معاویہ کے بارے عرض کر رہا سا رضی اللہ تعالی عنہ کہ آپ دی ایک نماز فجر دی فوت ہوئی، آپ رون لگ پے۔ آپ دیکھو جی دنیا دا نقصان ہوئے کہ اسی ایک ایک بندے نو دسنے ہاں یار میرا اے نقصان ہو گیا، یار میرا اے نقصان ہو گیا۔ پتر اگر نلائق ہو پوے، پتر اگر کوئی غلطیاں کرے، اولاد اگر چنگی نہ ہوئے، تابعہ دار نافرمان ہوئے، تو پھر ایک ایک بندے نو اسی دسنے ہاں۔ تے کدی یہ بھی خیال کر کے ویکھیا نمازاں جنیاں مرضی فوت ہو جان، نمازاں مرضی جنیاں بھی چلیاں جان، تے انہاں دا اسی خیال کر دے، بولو بولو انہاں دا اسی خیال کر دے نہیں۔ حضرت اسماعیل علیہ السلام سجدے دی بات کردیا ہویا آپ فرماتے ہیں کہ جڑا بندہ چاہتا ہے نا کہ میں اللہ دے زیادہ نیڑے ہو جاواں یا رب نال میں گلی پی جاواں یا رب میرے نال ہم کلام ہو جاوے، تے فرمایا بندیا تو اللہ دی بارگاہ وچ محبت نال آ جایا کر، محبت نال اللہ دی بارگاہ وچ آ جایا کر۔ تے فرمایا جدوں تو رب دی بارگاہ وچ آ جائے گا نا تے کھڑا ہونا تیرا کام ہے، کھڑا ہو جانا تیرا کام ہے۔ تے فرمایا پھر تیرے اپنی بارگاہ وچ مالک نے تینوں کھڑا کر لیا ہے، تے پھر رحمتاں دا نزول برسانا تیرے مالک دا کام ہے۔ تے فرمایا محبت نہ جب تم میری بارگاہ وچ کھڑا ہوے گا نا تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ میری ایک نماز فوت ہوئی،
میں اتنے درد نال رویا فجری تے اٹھیا نہ گیا تو دوسرے دن شیطان نے آپ ہی آ کے جگا دیتا، شیطان نے آپ ہی آ کے جگا دیتا تے کہنے لگا اٹھو جوانا، اے جڑی کل دی گئی ہے مینوں اودے ہی بڑا افسوس ہے، آ جڑی کل دا میں تینوں نہیں نہ جگا سکیا، اج میں تینوں اس واسطے جگایا کہ ایک پنی چ تے ثواب ایک ہی ملنا سی کہ اج اتنا درد دے نال رویا ہے۔ ظاہری نقصان ہوئے تو بندہ روندا ہے، کیوں بھائی روندا ہے کہ نہیں روندا ہے جی؟ دنیاوی کوئی کمی پیشی آ جائے، کاروبار وچ کمی پیشی آ جائے، کوئی بندہ بیمار ہو جائے، گھر وچ کوئی تکلیف ہو جائے تے فوری طور تے اکھاں دے وچوں آنسو آ جاندے نے تے بندہ جناب کہندا میرے نال انج ہو گیا، میرے نال انج ہو گیا۔ اللہ فرماندا بندیا کدی تینوں اے بھی خیال آیا، کدی تینوں اے بھی خیال آیا کہ میں اللہ رب العزت دی بارگاہ وچ بھی پہنچنا ہے، میں خدا دی بارگاہ وچ بھی پہنچ کے کچھ حاضر ہونا ہے کہ اللہ کریم ارشاد فرماندا وما اصابتکم من مصیبت فبما کسبت ایدیہم، فرمایا بندیا جب تین تکلیف پہنچتی ہے تو پھر ہائے ہائے کرنا ہے۔ اللہ فرماندا میں تے کسی نے کوئی تکلیف نہیں دیندا، وما کان اللہ لیعذبکم، فرمایا مینوں کی ضرورت ہے کہ میں تانوں کوئی عذاب دیواں تے تکلیف دیواں؟ فرمایا کدی غور کر کے جو ویکھے وما اصابتکم من مصیبت فبما کسبت ایدیکم، یہ جو کچھ بھی تو کمانا ہے اپنے ہاتھوں نال ہی پہ کمانا ہے، جو کچھ بھی کرنا ہے تیرے کیتے ہوئے کسب نے اور تیری کیتیاں ہوئی غلطیاں نے۔ فرمایا پھر بھی میرا احسان سمجھ کہ بھیا عفو ان کثیر، فرمایا تو کتنے بھی کیتیاں ہو جدو بھی آ جانا میں ادو ہی تینوں معاف فرما دینا۔ اے میرے بندے جدو بھی تو میری بارگاہ وچ آ جاویں گا تے میں تانوں ادو ہی معاف فرما دیواں گا۔ حضرات محترم، محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 0300 76